کرے مینوں پتہ لگے جاگدے بیٹھے ہو اسا سنی خدا دی قسم علی نال پیار کرن والے ہو جڑا ساڈے ایمان دے اندر بس ہاتھ تھلے کر لو بڑی مہربانی جڑا شک کرے سنیا دے ایمان دے اندر کہ شاید آلے نبی نال پیار نہیں کر دے میں آکھاں گا اپنے گربان چاک خدا دی قسم کسے ماں نے جڑے ہی نہیں جڑا آلے سنت نال زیادہ بڑھ کے آلے نبی نال پیار کرے ساڈا تے ایمان کامل ادوں ہوندا ہے جدوں اساں آلے نبی تے سلام پڑھ لیندے ہاں اساں اپنی اولاداں تے اپنے جواناں نوں نصیحت دیو کردے ہاں ایو آکھنے کہ علی کہنا علی سننا علی لکھنا علی پڑھنا میرا ہر پل علی کہنا علی سننا اے ساڈے سنیاں دا ایک کیتا ہے علی کہنا پھر میں پڑھ دیں سارے میں نال پڑھو علی کہنا علی سننا علی لکھنا علی پڑھنا میرا ایک کر لینا تے پھر نتیجہ کی ہوتا ہے اجر کی ہوتا ہے میرا ہر پل گزرتا ہے عبادت ہی عبادت میں علی کہنا علی سننا علی لکھنا سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری حسینیت